تسیں جداں کہ جاندے ہو باجی ہوراں نوں، ساڈے ماسٹر نیں نفیس صفائی۔ چلو جی۔ جنت سو گئی، مطلب۔ جنت سو رہی ہے۔ پہلے کھیلدی رہی۔ جی پیو، میں تاں پین لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، ایہہ تڑکا لگ رہیا باجی ایہناں نوں؟ ہاں۔ کہ فرائی کہندے نیں؟ فرائی۔ فرائی۔ تڑکا فرائی دونوں چیزاں۔ ایہہ تھلے ڈبنا چاہیدا۔ اوہ تاں ڈوئی تے نہ پا، تھلے ڈوئی کے نظر نہیں آ رہی، اللہ دے بندے۔ اوہ دیکھ، اوہ کدھر چلی گئی۔ پیچھے ہٹو۔ نو۔ اک واری۔ نکراں۔ الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک سارے خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی، جیہڑا کپڑا تہانوں وچھایا، لگ رہیا کوئی نہ کوئی چیز کھولن لگے آں جی۔ مرچاں دا اج ماشاءاللہ جی اچار پاؤنا وا، مرچاں دا تے نیمبواں دا، نیمبو کہہ دتا، ہریاں مرچاں دا تے لسوڑیاں دا نا اچار بناؤنا وا۔ تے اوہدا جیہڑا نا پہلے امبیاں دا اچار پایا سی تے فیر آپی نے سانوں نا دسیا سی کہ کس طریقے نال پاؤنا وا۔ تے اج فیر جیہڑا نا ہن لسوڑے تے مرچاں دا اچار نہیں پہلے پایا سیگا، تے ہن آپی کول فیر دوبارہ دوسرا ول سکھاں گے تے فیر اگے توں اپنا جیہڑا اچار خود بنایا کراں گے۔ تے فی الحال عمران چلے آپی نوں لین واسطے، تے جدوں آپی آن گے فیر مینوں سکھان گے کہ کس طرح اچار پانا وا۔ تے مرچاں جیہڑیاں میں دھو کے رکھیاں، اوہناں نوں میں پھول لواں تاکہ آپی دے آؤن تک۔ السلام علیکم جنت گل، گلے گل مقدس۔ لے، اے ہن ویکھ۔ نہیں، نہیں، اچھا۔ او یار، او فیر میں باجی نوں جا کے لے آؤنا تے فیر اچار پوا لینے آں۔ اوکے ہو گیا؟ ہاں جی، ٹھیک۔ کنیاں کو مرچاں ہور ہیگیاں؟ لو جی، الحمدللہ مقدس۔ ترپال والے میں گیا، ترپال والے کہندے بھئی ترپال بنی پئی، تسی لے جاؤ۔ تے لانی اوہناں نے مغرب توں بعد ہے۔ میں کہیا اوہ کیوں؟ کہندے دھپ ہی ہن چڑھی جاندی ہے تے مغرب توں بعد لاواں گے، دھپ بڑی ہے۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ فیر جی میں چلا گیا ادھر باجی ہوراں والے۔ تسی جداں کہ جاندے ہو باجی ہوراں نوں، ساڈے ماسٹر نیں نفیس صفائی۔ اچار باجی ہوراں نے سانوں سکھانا اج۔ ہاں جی، پہلے وی اچار آپی ہوراں نے سکھایا سی تے بہت مزیدار بنایا سی۔ ہاں، اس توں بعد فیر آپاں ویڈیو ڈاؤن لوڈ کر کے آپ ہی پایا سی۔ ہاں جی۔ باجی جداں جداں پاندے گئے، اوداں ہی پایا سی۔ سدرا ہوراں نے پاؤنا سیگا، پا لیا اوہناں نے؟ ہاں، اوہناں نے لسوڑیاں دا پا لیا ہویا باجی۔ لسوڑیاں دا پا لیا؟ ہاں جی، پا لیا۔ اچھا۔ اسیں وی پا لینا سی باجی۔ نہیں پایا۔ اوہناں کسے ہور طریقے نال پایا، لیکن سانوں ول نہیں سی آ رہیا سی کہ ہور کیہڑے طریقے نال پایا؟ بوائل شوائل کر کے ایداں ہی کیتا۔ ابالے پہلے؟ تھوڑے جیہے ابالے، باقی میں ایہنوں کہیا روک دے، نہ ابال۔ تسی دسدے سی نا تیل گرم کر کے وچ پانا پونا ایداں۔ تیل گرم کر کے تاں فیر اوہ لسوڑے وچ پا دینے۔ ہاں۔ لسوڑیاں نوں نا فیر اوہنوں نا کرنا تھوڑا جیہا فرائی، وچے نمک پا دینا، وچ ہلدی پا دینا۔ اوہ نا سانوں پتہ نہیں سی، فیر میں ایہنوں منع کرتا، میں کہیا توں رک جا، باجی آن گے، فیر باقی اس طریقے نال اک تاں سکھ لواں گے، اک ساڈے کول ویڈیو بن جائے گی، نیکسٹ اسیں آپے پائی رکھنا۔ ہاں، میں کہہ کے آیا، میں کہیا باجی دے نال داء میرا ہی لگ جاوے جوس دا۔ ہاں۔ چلو جی۔ جنت سو گئی، مطلب۔ جنت سو رہی ہے۔ پہلے کھیلدی رہی۔ جی پیو، میں تاں پین لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھنڈا ٹھنڈا۔ مقدس۔ لو جی، باجی ہوراں دا اچار لسوڑیاں دا پاؤن دا اک یونیک طریقہ۔ لوک بوائل کر کے پاندے آ تے باجی کہندے آپاں بوائل نہیں کرنا۔ ہلدی تے نمک باجی دیکھ لو، اینا کو بتھیرا یا ہور پھڑ لیاواں جا کے؟ آ نمک۔ ہور وی پیا؟ ہور پیا نمک؟ توں دوآ چک لئی آ ڈینا، توں دوسرا لے کے آئی نمک۔ نمک بریک لے آواں؟ بریک جیہڑا، اوہ لے کے آئی۔ تے ہلدی کنی لے کے آواں؟ ہلدی وی لے آ، ادھ پا لے آ۔ ادھ پا بتھیری؟ تے ہور کوئی چیز؟ مرچاں وی پینیاں نیں۔ ہاں، ہور باجی ہلدی توں علاوہ، ہلدی تے نمک توں علاوہ؟ جیہدے نال اچار باجی ٹیسٹی ہو جاوے، ایداں دا اچار آپاں پاؤنا۔ پتہ کی، فیر تسی ایہدے وچ مصالحے مصولے وی تاں پاؤنے نیں۔ ہاں، مصالحے وی تاں پاؤنے، اوہ دس دیو، میں پھڑی لیاواں فیر۔ دکاناں بند نہ ہو جان۔ اوہناں کول لئیں توں، پٹھاناں کول، اچار چ پاؤن والے مصالحے۔ اوہ جیہڑی شیشے والی دکان ہے؟ ہاں۔ اوہناں نوں کی کہواں، کنا کو اچار پاؤنا، کنا کو مصالحہ؟ توں تاں اینے نہیں ہو جان مصالحے سارے، اینے نہیں بس۔ ہن کہواں اچار دے اینے نیں۔ اک میتھی دانا اینا کو، میتھے، کلونجی، سونف، سکا دھنیا، زیرہ، دادر مرچاں۔ ہاں، دادر مرچاں تاں پئیاں اپنے کول، ہے نا؟ آہ ہلدی اے، ہلدی تھوڑی اے۔ میں لے آؤنا باجی، ادھ اک پا ہلدی۔ اوہ لے آ پائیا۔ بلکہ اوہ مینوں مسٹیک، تہانوں فون کر کے پچھ لواں گا۔ ہاں۔ موبائل ہے نا تہاڈے کول باجی؟ ہاں، بالٹی واپس کرتی۔ ایہہ بالٹی ویکھ، دیکھو کہ بھلا ایہہ۔ ہاں، چل ایہہ چ ای پا داں گے۔ ایہدے چ پورا آ جائے گا مرچاں تے لسوڑے؟ آ جوگا ایہہ چ۔ ہیں؟ ایہدے وچ ای پا داں گے، آہ تاں ہیگے وچ، مصالحے مصولے ہیگے آ وچ۔ سارا کجھ ہے۔ مصالحے توں رہن دے، ہلدی تے نمک لے آ تے تیل لے آ۔ تیل آ تھوڑا۔ اوکے ہو گیا۔ لو جی، ایتھوں جی ماشاءاللہ دکان اچھی ہے، اچار دا مصالحہ تے ہلدی، نمک ایتھوں سارا لواں گے، لے کے فیر اچار وچ پاواں گے۔ چلو، آہ مصالحے جیہڑے نیں میں سارے ہی لے کے آیا۔ کیہڑے نکلے لسوڑے؟ آہی بس۔ آہ دو۔ سارے ضائع۔ باقی سارے خراب نیں۔ اوئے ہوئے ہوئے۔ دراصل اسی لیٹ ہو گئے آں دراصل، ہے نا باجی؟ چلو، آہ وچ مرچاں پے گئیاں، لسوڑے۔ ہن کنا تیل لیواں باجی؟ لسوڑے تے تھوڑے فیر۔ 3 کلو تاں ہونے آ۔ 3 کلو لے آواں؟ تاں اچار پاؤنا ہی آ۔ ہاں، 3 کلو لے آواں، 3 کلو لے آواں۔ 4 کلو بہتا۔ 4 کلو، 4 کلو، چل 4 کلو لے آنا۔ چل دے۔ ہاں، امبیاں بس۔ نہیں اجے۔ ہاں۔ تیل جی الحمدللہ، الحمدللہ جی اسی لے لیا تے سورج وی غروب ہو رہیا ہے۔ لو جی، شام وی ہو گئی۔ اللہ لو، میں باہر ہارن دتی جا رہیا، میں کہیا دروازہ کھولن گے۔ لو جی باجی، 4 لیٹر تیل ہے۔ 4 وی نہیں بلکہ 4 لیٹر 800 گرام۔ تہاڈا سارا گرمیاں دا اچار۔ یعنی کہ 5 کلو تیل ہے باجی پورا۔ نہیں، نہیں، اوہی تے ہے تہاڈا۔ ہاں جی، ایہہ ہن یوٹیوب فیملی دکھائی کہ باجی کداں بنا رہے آں جی۔ ایہہ جی ہن دیگچا اتے رکھ دتا، تیل وچ پاتا۔ تیل پاتا، دیکھو تسی۔ ہاں، تیل پا کے فیر جی اتے لسوڑے پاواں گے۔ اچھا، تیل اینا کو ہی پانا۔ اینا کو۔ صحیح ہو گیا۔ ایہہ جی بڑا یونیک طریقہ ہے باجی دا تیل پان دا۔ نمک دا دراصل مینوں یاد ہی نہیں رہیا۔ چل میں ہنے نمک لے کے آیا۔ چلو جی، میں لین گیا سی نمک، باجی نے اک پور پا کے کڈھ ہی دتا۔ آہ دوجا آ گیا۔ واہ جی واہ، ایہہ تڑکا لگ رہیا باجی ایہناں نوں؟ ہاں۔ کہ فرائی کہندے ایہنوں؟ فرائی۔ فرائی۔ تڑکا فرائی دونوں چیزاں۔ ایہدے توں بعد نیکسٹ جیہڑا ہے جی کم، اوہ تہانوں دکھاواں گے۔ ایہہ بند پیا۔ ایہہ ٹٹ گیا، جیہڑا اسی تھوڑے جیہے بوائل کیتے نا غلطی کر کے۔ ہاں، کنے پیارے ہو گئے ہیں۔ ایہہ انشاءاللہ تعالیٰ بڑا ہی یونیک اور مزیدار اچار بنے گا۔ او جنت گل گر گئی، بسم اللہ، اٹھو، اٹھو۔ ایہنے مارا ہے، ہیں؟ ہیں؟ لے جی، اس نے مارا ہے، اس نے، اس نے۔ چلو اٹھو، کھڑے ہو جاؤ، بسم اللہ، کھڑے ہو جاؤ بیٹا، کھڑے ہو جاؤ، شاباش۔ ایہہ آ جیہڑے ٹٹے ہوئے نا، ایہہ جیویں سالن وچ گریوی نہیں ہوندی باجی، سالن وچ گریوی بنائی دی نا آپاں، ایہہ ٹٹے اوداں بن گئے، جیویں ایہہ اچار وچ اوداں گریوی بن جائے گی۔ کی خیال ہے؟ ہاں، سوہنے بن جائے گا اچار انشاءاللہ۔ ایتھے بڑا ٹیبل رکھیے، فریج کردی ارتھ، ایہہ کھچ لیندی ٹیبل نوں۔ ویہلی ایویں پردھان تری پھردی ہے۔ او واؤ۔ ایہہ ہن اودھر انجی منجی چارپائی تے آ جاؤ۔ ایتھے جنت نے تہاڈے کولوں نا پھڑ لینا تے اپنے کپڑے وی خراب تے سارا صوفہ وی تے تہانوں وی خراب۔ اودھر آ جاؤ، ایتھے چارپائی تے۔ الحمدللہ جی، الحمدللہ۔ باجی ہوراں نے جی اچار پا کے رکھ دتا ہے۔ باجی، ہن سویر تک پیا رہے گا؟ ہیں؟ ٹھنڈا ہو گیا تاں سویرے بالٹی چ پا۔ ایداں ہی جے امب دے اچار اوہدے وچ مکس کر۔ اوہدے وچ مصالحے چ مکس کر۔ یعنی کہ اوہدے وچ پہلے جی مصالحہ ہے سی۔ ہاں، اس واسطے باجی ہوری کہندے نیں کہ جی اوہدے وچ ہی مکس کر لو۔ اگر الگ اسی پاندے، فیر مصالحے پانے پینے سی سانوں۔ ہاں۔ ہن ترپال لوا لواں، ہیں؟ ترپال والے آ گئے۔ باجی، میں ترپال لوا کے فیر تہانوں چھوڑ آؤنا، ہیں؟ امی، ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ، ادھر سٹ لگدی جے۔ موبائل باجی تہاڈا میں رکھ تا، آ پیا۔ ہاں، رکھ دتا موبائل۔ چلو جی، ماشاءاللہ، دھپ توں بچ جاؤ گی موٹر سائیکل۔ ویکھ لو حساب کتاب۔ نکراں۔ ایداں۔ صحیح اے۔ کنی کو اچی کرنی؟ بس اینی کو اچی رکھنی اے، ایہہ پارلی دیوار نے نا، اوس دیوار دے حساب نال ہونی اے۔ ایہہ حساب نال؟ ہاں۔ اچھا، ادھر ادھر، بس ٹھیک۔ صحیح۔ چلو ماشاءاللہ۔ لو باجی، صحیح ہو گیا۔ دھپ دے وچ باجی میری سکوٹر جیہڑی نا، ہاں، سڑدی سی۔ سڑدی سی، نالے اج پنچر ہو گئی صرف دھپ دی وجہ توں۔ تے میں آکھیا یار ایہہ کم جیہڑا اے نا ہن ضروری ہو گیا اے۔ ایہہ دیکھو ماشاءاللہ۔ ہاں، صحیح اے۔ واہ۔ ایہہ ایتھے سیٹ ہو گیا باجی۔ ہاں۔ ہیں؟ صحیح ہو گیا۔ ہن ایتھے موٹر سائیکل کھڑی ہوئے گی نا، تے چلو۔ کھڑی کر سکدا بندہ۔ موٹر سائیکل کھڑی ہوئے گی تے جیہڑا اے نا پنچر پونچر دھپ توں بچ جاؤ گے۔ ہاں، اجے میں کھچی تھوڑی ہیگی، ادھروں کھچدے آں نا تے ایہہ ویکھیا جے، ایہہ جیہڑی جول اے نا، ایہہ ختم ہو جانی۔ اوئے۔ ہاں، ایہہ ویکھو ہن میں جول ختم ہو جانی باجی۔ آہ دیکھو، ہن جول ختم ہو گئی نا، جیہڑی ایتھے جول ہے سی، ہن سیٹ ہو گئی بالکل۔ جدوں باہر بہنا، اینوں لپیٹ دتا، شام نوں اتے کرتی۔ صحیح امی؟ چلو، شکر الحمدللہ۔ سب میری یوٹیوب فیملی نوں گڈ مارننگ اور صبح بخیر، کیونکہ صبح صبح the time اے، ناشتہ وغیرہ کر کے ہٹے آں۔ ہن جی ماشاءاللہ جی اچار دی واری آ گئی۔ رات ولاگ جی اسی روک دتا سی، کیونکہ باجی ہور کہندے سی کہ اچار تسی صبح پایا جے، تے ہن جی ایہہ پان دے قابل ہو گیا تے ہن اینوں جی خشک ہو کے دیا۔ ہاں، خشک جیہا ہو گیا۔ خشک جیہا۔ ہن اینوں ایہدے وچ پاواں گی، بسم اللہ۔ جدوں ایداں ہو جاوے، تسی وی تیل تڑک کے ایداں ہی پانا۔ چلو جی، بسم اللہ۔ ایہدے نال نا آپی کہندے بہت مزہ آندا، کرسپی جیہا۔ چل چل، بسم اللہ کر۔ ایہہ بالٹی۔ جی، راتی نا اسی مرچاں تے نمک لگا کے، ہلدی لگا کے نا رکھ دتے سی، کٹ لا کے، تاکہ فیر نا لسوڑے تے مرچاں اکٹھیاں ہی پاواں گے اسی۔ تے ایہہ وی رات ایداں ہی پئے رہ گئے۔ ہن پانی ایہدا نیچے رہ گیا، مرچاں اوپر رہ گئیاں۔ ہن مرچاں اوپروں جیہڑے کڈھ کے تے وچ ہاں، چل، بسم اللہ کر۔ چھیتی کر، چھیتی۔ چلو جی۔ کہ شاید ڈگدی وے۔ دادو کے پاس، اینوں چھوڑ دے۔ ایتھے چھڈ دے اینوں، ایتھے۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، اینوں صحیح رکھیں، اسی کھان دے قابل ہو جائیے تے ایہہ ساڈے قابل ہو جائے۔ چل پا۔ نہیں، اوداں الٹا نا یار، تھلے کر کے ہولی ہولی ڈوئی نال کھچ۔ اوئے یار، پانی پائی۔ ہاں، لسوڑے پاؤنے، توں ہتھ نال پا رہی ایں وچ، پتہ نہیں اوہ تیل سی کہ پانی اے۔ پانی ہی اندر۔ بسم اللہ۔ پانی نہیں اے، تیل اے۔ پانی تیل دوویں چیزاں ہونیاں۔ چلو جی، الحمدللہ جی، لسوڑیاں دا پے گیا۔ اینوں ادھر کر دیو، بالٹی اگے کر لا، بالٹی اگے کر لا۔ پہلے ایہہ اچار پا لا، فیر کر لئیے۔ ایہہ کیہڑا دوڑ چلی؟ یا اللہ، برکتاں پائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اول آخر۔ آہ پانی نہ تھلے ڈول دے کولر چ۔ ہن جی اینوں ایہدے نال ہلائیے۔ ہلا کے تھلے اتے ہون گے کجھ تھوڑا بہت، تاں ہی اچار صحیح پینا۔ ہلانا کیوں نہیں؟ ایہہ ہتھاں نال نہیں، ایہدے نال ڈوئی نال ہلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہیں، ایہدا ہتھ نال صحیح ہو جانا۔ اچھا، چلو ہتھ نال ہلا۔ ہتھ نکلے نہیں۔ ٹھہر، میں ٹوٹی چلانا۔ سانوں جی دراصل صحیح ول نہیں آؤندا اچار پان دا، جیہڑی وجہ توں اسی رولے نوں پے گئے آں۔ اوہ ہتھ تے پئی۔ چلو جی، پا کے بھلا، ایہہ تھلے ڈبنا چاہیدا۔ اوہ تاں ڈوئی تے نہ پا، تھلے ڈوئی کے نظر نہیں آ رہی، اللہ دی بندی۔ اوہ دیکھ، اوہ کدھر چلی گئی۔ پیچھے ہٹو۔ نو۔ دروازہ بند کر دے۔ بند کر۔ چل پا۔ لو جی، دوجی بوتل پانی شروع کرتی سی ہن۔ لو جی، تیسری بوتل ہن ساڈی آ گئی اے، یعنی کہ تھوڑا جیہا تیل ہور پینا اے۔ ہیں؟ گرمی نال برا حال اے۔ گرمی نال برا کی، پسینو پسین ہوئے پئے آں۔ بس اپنا گھر کلی سائیڈ تے اے نا۔ چاروں طرف سیک آ رہا ہے۔ ہاں۔ بس کر، بس کر، بس کر، بس کر، بس کر، بہت ہو گئے۔ بس کر، بس کر۔ آہ ویکھ نا، ہن بھج گئیاں ساریاں۔ بس۔ بس ایہہ کہ ہلا دیا کراں گے نا، فیر ڈپ ہو جانی اے۔ ہاں، ہلا دیاں گے۔ تھلے جیہڑا امب دا اچار اے نا، اوہنوں تھوڑا جیہا باہر آنا چاہیدا۔ آ ویکھاں مسالہ مسولہ۔ ایداں کر کے۔ ساڈے کپڑے بازو بھر گئے۔ جی، ایہہ جیہڑا جی نا چلھا ساڈا، ایہہ برتن بڑے کالے کرن لگ گیا سی۔ تے بھائی ہوراں نوں بلایا جی۔ ایہہ دیکھو نا، ایہہ دیکھو سر، ایہہ کنی کالی ہوئی پئی اے، جداں سواہ اتے کسے نے نا مٹی سٹی ہوندی اے۔ ایہہ دیکھو۔ تے فیر بھائی ہوراں نوں بلایا، کیونکہ کل اچار وی پایا نا سی جی، اچار والا برتن وی ساڈا سارا کالا ہو گیا۔ چائے پکانے آں یا کوئی وی برتن، سارے کالے ہو جاندے۔ اچار پا کے ہٹے آں نا، تے آہ بالٹی رکھ دتی اسی۔ تے مقدس کہندی کہ جیہڑا چلھا اے نا اپنا، ایہہ سارے برتن کالا کردا پیا۔ میں کہیا چلو لگدے ہتھ جیہڑا نا چلھا وی ٹھیک کرا دئیے، تاکہ جیہڑا نا برتن بچنے شروع ہو جان۔ ایہہ جی اسی ایہدے وچ نویں پائی اے، تے ایہہ ہن انشاءاللہ تعالیٰ برتن کالے نہیں کرے گا۔ ہاں جی، الحمدللہ چلھا تاں جی ساڈا ٹھیک ہو گیا، لیکن چلھا جو ہن برتن پتہ نہیں کالا کر رہیا کہ نہیں کر رہیا۔ اسی جی ہن چائے بنائی اے، دیکھیے، نہیں، بچ گیا، برتن کالا جی کوئی نہیں کر رہیا۔ شکر الحمدللہ چلھا ٹھیک ہو گیا۔ تے نال جی اک پریشانی بن گئی اے، امی جان ہوراں دی گھبراہٹ ہون لگ گئی، فیر میں اوہناں نوں لسی لُسی پیائی اے تے ایہہ لیٹے پئے نیں۔ میں کہیا سکون نال لیٹو تسی۔